شہر دے وچ کال پے گیا تے کنک نہ لبھے۔ اک غریب آدمی سی، اوہنے سوچیا بئی بادشاہ سلامت دے بوہے تے ہی جانے آں تے اوتھوں جا کے منگنے آں۔ اوہنے نا ڈردیاں ڈردیاں بادشاہ دا جیہڑا اگے جیہڑا فرسٹ گارڈ سی نا، جیہڑا پہلا گن مین اوہ کھلوتا سی، اوہنوں دسیا بئی میں بادشاہ نوں ملنا۔ اوہنے آکھیا، نہیں، توں اپنا سوال دس، اگر اسیں بادشاہ نوں دساں دے، اگر بادشاہ کہے تاں تیری ملاقات ہوئے دی۔ اوہ آہندا بئی میرے بچے بھکھے نیں، مینوں دانے چاہیدے نیں، بھاویں اک من ہی مینوں دانے دے چھڈو تسیں، میرے گھر دانے کوئی نہیں۔ اوہ ملازم گیا تے جا کے بادشاہ نوں آہندا بئی بادشاہ صاحب، باہر اک سوالی آیا تے اوہ اک من دانے منگدا پیا، تے اوہنوں اک من دانیاں دا سوال اے، اوہنوں دینے نیں یا نہیں، سانوں دسو، اسیں اوہنوں دئیے جے دینے نیں تے۔ بادشاہ آکھیا بئی فلانے خزانے چلے جاؤ تے اوہنوں نا کوئی 5-10 من دانے دے دیو۔ اوہ جیہڑا ملازم سی نا، اوہ پریشان ہو گیا، آہندا، بادشاہ سلامت، اوہ اک من منگ رہیا، تسیں 5-10 من دا کہہ رہے ہو۔ بادشاہ نے آکھیا، گل ایہہ بئی اوہ اپنے حساب نال منگ رہیا جنی اوہنوں ضرورت اے۔ میں بادشاہ واں، وقت دا بادشاہ واں، میں اپنے حساب نال دینے نیں۔ سانوں اس گل توں ایہہ ثابت ہوندا بئی تسیں اللہ پاک کولوں منگدے جے نا، تے میرا اللہ پاک غفور الرحیم اے، اوہ بہت زیادہ دیندا وے، سانوں ساڈے منگن توں وی زیادہ دیندا۔ اسیں نہیں وی منگدے تے تاں وی میرا اللہ عطا کر رہیا وے۔ اک دفعہ دا واقعہ، مسجد نبوی دے وچ نا اک بندہ بہہ کے نا کونے دے وچ دعا منگی جا رہیا بار بار، تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پہنچے اوہدے کول تے جا کے اوہنوں پچھیا بئی توں کی منگ رہیا ویں؟ آہندا، یا رسول اللہ، میں اللہ پاک کولوں جنت منگ رہیا۔ تے میرے نبی نے آکھیا بئی جدوں توں جنت جو منگ رہیا تے توں اللہ پاک کولوں جنت الفردوس منگ، اوہ تے غفور الرحیم اے، اوہنے تے صرف اک واری کہنا ہو جا تے ہو جانا۔ اس توں کر کے میں نا، تسیں اللہ پاک کولوں منگدے جے تے اوہدی شان دے مطابق منگیا کرو، دل کھول کے منگیا کرو تے ہمیشہ اچھا منگیا کرو، کیونکہ اچھا منگیا ہی تہانوں مل سکدا اے۔ انت بھلے دا ہی بھلا ہونا اے۔ اخیر جو تسیں اچھی خواہش رکھدے جے، اپنے بھین بھراواں واسطے وی اچھا منگیا کرو، اپنے یاراں دوستاں واسطے وی اچھا منگیا کرو، جیہڑے شہر تے علاقے دے وچ رہندے جے اوہدے واسطے وی اچھی دعا کریا کرو، تے ہمیشہ اچھے کرن والے دا ہی اچھا ہوندا جے اخیر۔